پہلوان جڑے ویلے کشتی دا آغاز کیتا گیا بادشاہ دے پہلوان نے جڑے ویلے سیدادے دے ہتھاں وچ ہاتھ ڈال کے دبایا سیدادے نو محسوس ہو گیا میں کمزور بھی ہاں اے بڑا طاقتور ہے میری ہڈیاں توڑ دے گا نوجوان سیدادے نے بخشنے دے کن چ آکھیا جنید ساری زندگی کشتیاں جتدا رہے ہیں کہن لگے میں پہلوان نہیں میں سید ہوں میں نبی دی اولاد ہوں میں نبی دا دوتر ہوں اج تین دن گزرے میری بچیاں نے کھادا کھوجنا ہی آکھن لگے جنید تیری طاقت وچ شک کوئی نہیں ساری زندگی جتدا رہے ہیں جے کدی اج ہار جاویں تیرا جاندا کچھ نہیں میرا کم بن جاندا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نرسا پڑھئے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثناء بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل محتشم زینت العلماء مجاہد اہل سنت خطیب ملت حضرت علامہ مولانا قاری محمد اکرم رضوی صاحب دامت برکاتہم العالیہ دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ملات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان صدقہ مدینے والدہ آپ دے اس علاقہ ہر بنس پورا دے عظیم الشان دربار عالیہ حضرت بابا پیر نصیر سرکار رحمت اللہ تعالی علیہ انہاں دے احاطہ دے اندر لاہور داتا دی نگری دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے بانی عزیزم جناب محمد گلزار بھٹی آسی صاحب نعمان علی حارث علی محمد خلیل محسن رضا اور انہا دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام و انسرام فرمایا نقیب محفل نقیب ملت میرے برادر عزیز جناب میاں محمد بابر ہارونی صاحب
جنہوں نے اپنی نقابت نال میں نور احباب نو محظوظ فرمایا، اور فاضل محتشم خطیب پاکستان زینت العلماء حضرت علامہ حافظ محمد عمر رضا آسی صاحب آپ بھی اسٹیج کی زینت نے، دیگر آسی برادران حافظ محمد مزمل آسی، دیگر بھی نوجوان سارے تشریف فرمانے۔ جی جنہاں دا نام پہلے لیا جناب، انہوں نے وجہ سیدھا لقب دے دیتا میں جناب محمد گلزار بھٹی آسی صاحب، اور جناب ندیم گنڈی صاحب بھی تشریف فرمائے۔ اللہ کریم دی بارگاہ چ دعا ہے کہ رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دی غار سور تے غار حرا چ گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ تمام منتظمین محفل جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام و انصرام واسطے اپنی کاوشوں نے پیش فرمایا، اللہ کریم سب نو ہر سانس ہر قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ آئندہ سال پھر گج وج کے نبی پاک دا میلاد مناون دی توفیق عطا فرمائے۔ میں اور تسی سارے خوش بختاں کہ ایک اللہ والے دے قدمہ چ بیٹھے ہاں۔ یقین کرو اللہ والے دے قرب چ بیٹھنا جڑا انسان دی بخشش دا وسیلہ بن جاندا ہے۔ مولانا روم فرماتے نے میں مٹی نو سونگیا تو دے چو پھلاں دی گلاب دی خوشبو آئی۔ میں پوچھیا کہ تو مٹی ہے تیرے چو گلاب دی خوشبو کیوں آ رہی؟ تو نے آکھیا میں تھوڑی دیر گلاب دے پودے نال گزاری ہے۔ تو جڑی مٹی گلاب دے پودے نال گزارے تو او دے وچوں گلاب دی خوشبو آندی ہے۔ یقیناً تسی اللہ والے دے قدمہ چ بیٹھے ہو تواڈے تو اللہ والے دی خوشبو آوے گی۔ علامہ محمد اکرم رضوی صاحب بڑی سونے گفتگو فرمائی، میں بڑا محظوظ ہویا انہاں دی محبت تو۔ اللہ کریم عمر خضری دے وے مزید علم و عمل دیاں دولتاں نال سرفراز فرمائے، جڑی آپ دین دی خدمات کر رہے ہیں اللہ قبول فرما کے جڑے کثیر عطا فرمائے۔ میں ہن بھی اپنے بابا جی تاجدار چورا شریف دی بارگاہ چ اٹھ کے آ رہا ہوں، شام تو لے کے ہن تک میں اتھے بیٹھا سا بابا جی دے نال ہی۔ تو میں بھی اپنی بیٹری چارج کرانی ہوندی ہے نا بھائی، تو بیٹری چارج کرا کے آیا میں تو علامہ صاحب نے جڑی گل فرمائی نا کہ علی والوں دا لنگر نہیں مکدا۔ بابا جی تاجدار چورا شریف تے کول ایک مرید آیا تے انہیں آ کے آکھیا کہ جی او جڑے فلانے پیر نے اُتے اپنے مریداں نو بڑے لطائف بڑے ذکر اذکار دیندے نے تے جڑے باطنی لطائف ہوندے نے انہاں لطائف واسطے اذکار دے کے ان لطائف نو جگا کے تے ولایت دیاں درجہ بدرجہ منزلہ طے کراندے نے۔ تے بابا جی میں جدوں دا تہاڈا مرید ہویا نہ تساں مینوں کوئی وظیفہ دیتا ہے نہ مینوں تساں کوئی چلا کٹوایا ہے، تے میں انج ہی رہنا ہے۔ تے بابا جی تاجدار چورا شریف فرمان لگے، آپ ارشاد فرماتے ہیں کہ وہ جڑیاں خسمہ والیاں ہوندیاں نا وہ کما کے نہیں کھاندیاں، جڑیاں خسمہ والیاں ہوندیاں نے وہ کما کے نہیں کھاندیاں۔ آپ فرمان لگے کہ جڑے خسمہ والے ہون نا جڑے سائیاں والے ہون وہ وظیفیاں دیا کمائیاں نہیں کھاندے، وہ تسبیحاں دیا کمائیاں نہیں کھاندے، ایک نگاہ ہوندی ہے۔ آپ نے ارشاد فرمایا سیاپے کرن او کنگال جنہ دے ماپے جنہ ملے رج خان نو او کیوں کرن سیاپے۔ تو خسمہ والیاں کما کے نہیں کھاندیاں۔ گرامی قدر حضرات اسیاں خسمہ والے تے سائیاں والے۔ مینوں بابا جی تاجدار چورا شریف جدو خلافت دی پگڑی چورا شریف عطا کیتی تے میں ایک دن عرض کیتی حضور یہ جاؤ کچھ مینوں عطا کیتا جے کہ مینوں فرمان لگے تو کر دیا کر تے میں جانا تے وہ بندہ جانا، تو انج کر دیا کر۔ میں کہا جی ٹھیک ہے۔ میں کہا جی حضور اے دے کوئی وظائف پڑھنے نے؟ تو مسکرا کے فرمان لگے او میں پڑھ چھڑے نے، تو کر دیا کر تے میں جانا تے ہو جانے، میں تو میں کر چھڑیاں نے، تو بس کر دیا کر تے میں جانا تے او جانے۔ تو میں یقین کرو اپنی زندگی چ آئی دیکھے ہے جڑا بابا جی نے حضرت صاحب نے علامہ صاحب نے بہت پیاری گفتگو فرمائی۔ تو خسمہ والیاں کر کے نہیں کھاندیاں، کما کے نہیں کھاندیاں، کماندے خسم نے تے خسمہ والیاں بہ کے کھاندیاں، ٹھیک ہے۔ تو وہ خوشبخت لوگ نے جڑے کسے سائیں والے نے جنہاں نے کسے سائیں دے ہاتھا چ ہاتھ دے کے کلمے پڑھے ہون، وہ پھر یقین کرو میں وہ کدی بات سناواں حضرت خواجہ غفر الدین رحمت اللہ علیہ جندر شریف دا تاجدار داتا صاحب آؤندے سن نا تے آپ نے کئی دن داتا صاحب دے مزار تے آ کے تے مراقبے چ رہنا،
نماز پڑھنی پھر مراقبہ، نماز پڑھنی پھر مراقبہ، نماز. جب تک داتا صاحب رحمت اللہ علیہ آپ روحانی طور تے اجازت نہیں سا نہ دندے کہ جاؤ. حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ داتا پیا دے مزار تو ہل دے بھی نہیں سن. ایک دن کئی دن گزر گئے تھے، داتا صاحب نے نا اجازت نہیں دیتی تے آپ کئی دن مراقبے چ رہے، نماز پڑھ کے پھر مراقبہ، نماز پڑھ کے پھر مراقبہ. کئی دن دے بعد داتا صاحب نے فرمایا چلو ہوں جاؤ، بیٹری چارج ہو گئی. فرمایا جاؤ. آپ ٹر پہ. ایک مرید آئے تو انہیں عرض کی تھی حضور میں داتا صاحب سلام عرض کر لما تے کٹھے چلنے ہیں تے ذرا رکے آجے. آپ نہیں رکے، پھر جا رہے. اس مرید نے پھر عرض کی تھی حضور ایک منٹ ذرا ٹھہرو میں سلام عرض کر لما کٹھے چلنے ہیں. آپ پھر نہیں رکے. انہیں تیسری مرتبہ عرض کی تھی لجپال 2 گھڑیاں ٹھہرو میں اجازت لے ہوں داتا صاحب کو کٹھے چلنے ہیں. تے آپ رکے پھر کوئی نہیں. ٹر دے فرما دینے کماریاں نو کی پتا ہوئے ویاں دی اکی مجبوریاں ہو دیاں. فرمایا کماریاں نو کی پتا ہوئے ویاں دیاں کی مجبوریاں ہو دیاں نے. تے جنہ سائیاں نال کلمے پڑھے ہون انہاں دے انداز ہی نرالے ہون دے ہیں. کہ تو گرامی قدر حضرات خسمہ والیاں کر کے نہیں کھان دیاں. خسم کماندے نے تے خسمہ والیاں بہ کے کھان دیاں نے. تے اسی خسمہ والیاں سائیاں والیاں الحمدللہ ساڈا لنگر کی میں مک سکتا ہے. بہرحال ادھر بحث کریے وقت درکار ہے. آؤ مڑ واپس چلیے. محمد گلزار آسی صاحب بھی تے بٹی صاحب بھی. لو جی حضرت نے آکھا لقب دے دیو، دے دیتا جی انشاءاللہ. بابا جی نے فرمایا سی پتر گلی گلی ایسی ہوئے گی. او الحمدللہ گل پھر خسمہ تے آگئی نا بھائی کہ سائیں جڑے جوندے ہون پھر وہ ماشاءاللہ پکھے نہیں برن دندے بھائی. تو انہاں نے بڑی محبتاں کیتیاں گلزار صاحب نے اور اج دیاں نے بڑیاں پرانیاں محبتاں میرے نال. یہ سارے نوجوان طبقہ میرے نال محبتاں کر دیو. یہ اصل چ پیار میرے نال نہیں ہے، یہ اصل پیار ذکر رسول دے نال ہے کہ وہ جڑا ذکر رسول کرے وہی پیارا پیا لگدا ہے. سانو اہل سنت و جماعت نو سنیاں نو مسلمانوں نو اپنے نبی نال اتنا پیارے حضور نال اتنا اسی محبت تے عشق رکھنے آ کہ جڑا ساڈے ماہی دا ذکر کرے سانو بھی چنگا پیا لگدا ہے. تسی یقینی طور تے میرے نال نہیں اے ذکر رسول نال پیار کر دیو. تے جتھے تک تواڈیاں محبتاں دا تعلق ہے حضرت بھی کہہ رہے دیگر نقبا خطبا پیران اعظام سارے مینوں کہندے نے کہ آسی صاحب اے عروج اساں کسے تے نہیں ویکھیا کدے جڑا تانوں اللہ نے عطا کیتا. تو میں ایک کوئی جملے چ دا جواب دینا کہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے، یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے. یہ مہربانی سائیاں دی کہ انہاں دا رخ مبارک ادھر ہے، انہاں دی کرم نوازیاں انہاں دے بچیاں دا صدقہ ہے. گلزار صاحب انہوں کہہ رہے سن کہ سانو اج واقعہ کربلا تو واپسی بھی سناؤ. تے یا پھر انہاں دی مہربانی انہاں وچ لفظ یا لگا لیا ہے. کدھر یہ نہیں لکھیا کہ یہ بھی سناؤ اور وہ بھی سناؤ. انہاں دی مہربانی ہے کہ وچ لفظ یا لگایا نے. کہندے نے یا تے سانو کربلا تو واپسی سنا دیو تے یا او جڑی قصور تقریر کو سنائی نے مینوں کہ اے سنا دیو. او دے وچ بھی سادات دی عظمت ہے. تو میں کہا بھئی 2 تقریراں تے نہیں ہو سکنیاں تو موقع دی مناسبت نہ لے کہ میں تانوں اج سادات کرام دی عظمت سیداں دی شان سنا دیواں. سنو گے نا بھائی سارے جڑے نبی دی آل دے نوکر بیٹھے نے سارے بولن سبحان اللہ. مالکاں دا ذکر کریے بھائی سائیاں دا ذکر کریے. قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کی تھی. جڑی تقریر انہاں مینوں آکھیا کر دیو مینوں نہیں یاد کہ میں کدوں کیتی کنے سال گزر گئے تے کی کیتی سی. مگر میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ جڑے جڑے انہاں 2-4 واقعات آکھے نے وہ بھی سنا دیواں. کچھ مزید بھی موضوع اضافہ کر کے ماشاءاللہ تو مزید سنا دیواں. اللہ نے فرمایا انا آتیناک الکوثر. فرمایا محبوب اساں تہانوں کوثر عطا فرما دیتے. کوثر دا معنی کی ہے کسی نے آکھیا حوض کوثر، کسی نے آکھا کوثر تو مراد امت ہے، کسی نے آکھا کوثر تو مراد خیر کثیر ہے، کسی نے آکھا کوثر تو مراد اولاد ہے. تو کوثر دا معنی ہے زیادہ زیادہ. حالانکہ کثرت بھی زیادہ نو کیا جاندہ ہے، کثیر بھی زیادہ نو کیا جاندہ ہے، کوثر بھی زیادہ نو کیا جاندہ ہے. یار دیواری یہی تھے اللہ نے کثیر یا کثرت نہیں فرمایا کوثر فرمایا. یا اللہ کیوں فرمایا کثرت کثیر اس زیادہ نو کیا جاندہ جڑا گنیا جا سکے. پر فرمایا سونیا تیرے رب نے تینوں تھوڑا دیتا ہی کچھ نہیں، تینوں جو دیتا ہے انہا دیتا ہے کہ گنتی موقع چھک سکتی ہے محمدی آدم تعلیم ختم ہو سکتی ہے. جو بھی دیتا ہے کوثر دیتا ہے، خیر کثیر عطا کر دیتا. کون ہے دیوالی دے بیٹے حضرت قاسم دا انتقال ہویا تو کفار مکہ نے میٹنگ بلا لی تے کافران ایک سردار جدا نام ہے آس بن وائل.
انہیں اجتماع چ کے آخیا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، محمد نو کو تنگ نہ کرے۔ کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، تو جدی اولاد نورینہ نہ ہوئے، پتر نہ ہوئے، اودے بعد او دا ذکر کون کرے گا؟ اے جڑا اسلام دا دروازہ محمد عربی نے کھولیا ہے، انہاں دے بعد خود بخود دروازہ بند ہو جانا، کیوں؟ کیونکہ محمد دا پتر کوئی نہیں، اودے بعد کون او دے سلسلے نو جاری رکھے گا؟ اور تیسرا لفظ جملہ جڑا بولیا عاص بن وائل نے، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے۔ ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہتے ہیں فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے 3 جملے بولے، نبی پاک دی سماعت تک پہنچے۔ حضور نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے، غم دگنا ہو گیا۔ سید عالم نے رو کے آسمان وال ویکھیا، لاہور داتا دی نگری والیو محبوب روندے نہیں ویکھے جاتے۔ میں جملہ دوبارہ بولن لگا، محبوب روندے نہیں ویکھے جاندے، پاویں رب ہی ہوئے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے اس ویلے اللہ کریم نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ پڑھیے قرآن کی آنکھوں سبحان اللہ۔ میں رات بھی لاہور ساں 2 تقریرہ کیتیاں تے دوسری تقریر بالکل این فجر دی اذان ویلے کیتی۔ پرسوں میں جڑا والے ساں لاہوروں تقریر کر کے جڑا والے پہنچیا تو اتھے میں خطبہ اذان تو پہلے پڑھیا تے تقریر اذان تو بعد پڑھی، یعنی کہ میں نے ٹائم انجی ہویا سی کہ اذان فجر تو بعد تقریر ہوئی سی تھے بھی میں نے یاد ہے۔ تو میری باری آؤں دی ویسے فجر ویلے بابر ہرونی صاحب ماشاءاللہ ساری رات ماشاءاللہ نات خانہ نو پڑھان دینے، ساری رات محفل ملاج بیٹھ دینے، روزانہ کدرے نہ کدرے ملاقات ساڑی ہوندی رہندی ہے۔ اور جڑے سنن والے انہوں نے پتہ میری باری فجر ویلے ہوندی ہے، وہ جڑا علماء دا مطلب ہے نا وہ دے چ میں نے مقتے دے طور تے استعمال کیتا جاندہ ہے۔ کیا بات ہے! تے میں بھی ہون میں نے پتہ کہ میری باری آخر تے ہونی ہوندی ہے، پا میں پاکستان ہوں یا میں باہر ہوں، تو میرا دل ہے کہ جنہ تھوڑا وقت میں گفتگو زیادہ کرا، جے میں تھوڑا جگان والے پینڈے پہ گیا تو وہ بھی سائیاں میں نے جاچ دسی ہوئی ہے، پر میرا دل کرتا ہے آپ ہی جاگو تو میں تھوڑا مدینے چھاڑا ہوں۔ انہی سبحان اللہ میرا گزارا ہی نہیں ہونا بھائی، تھوڑا اور اچھا بولو بلا۔ جڑا جڑا ہاتھ نہیں نہ چکا دا نال دا بلی چک کے جگا کے ہلا کے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ اسٹیج والے انہوں کو صحیح نہیں بولیا جا رہا، تُسی اچھے بدرہ اچھی بول کے دسو۔ انڈیا آواز جاوے انہوں نے پتہ لگے وہ جنگ دی تیاری پہ کر دے محمد دا ملاد منائے جا رہے ہیں۔ انہوں رافیل تیاریاں تے مانے، انہوں اپنے ہتھیاراں تے مانے، تے جڑے نے انہوں نے یہ نہیں پتا کہ واہ اس قوم نال بہ گیا ہے، وہ جڑی ٹوٹیاں ٹہنیاں کھجور دیاں بدر چلے کے آواں تے جنگ جت کے چلے جا دے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے ساری زندگی ایک جنگ بھی نہیں ہاری، ایک جنگ جب پگڑی گم ہو گئی تے دشمن نے حملہ کر دیتا تے این دشمن دیاں تلواراں ساراں تے پہنچ گیا تے لوگ پہ دوڑ دینے تے حضرت خالد بن ولید آکھن او میری پگڑی ڈھونڈو، او میری پگڑی، او میری پگڑی ڈھونڈو۔ لوگ آکھے سانو جان دی پئی ہے تانوں پگڑی دی پئی ہے۔ آپ نے فرمایا تانوں کی لگدا میں بازو دی قوت جگہ جکدا رہا، آکھیا کادے نال؟ فرمایا پگڑی جو محمد دی زلف دا وال ہے اس وال دے سہارا ہی لڑدا رہا ہوں۔ اسی کو تیاریاں نہ نہیں لڑ دے، اسی کملی والے دے آسرے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بالے پر، بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر۔ علامہ اقبال نے فرمایا کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ مسلمان تے مومن کدے بھی تلوار دے آسرے تے نہیں لڑیا، اپنے ہتھیار دے آسرے تے نہیں لڑیا، وہ اپنی قوت بازو نہ نہیں لڑدا، وہ محمد عربی دے عشق نہ لڑدا ہے۔ تو واہ اس قوم نہ پہ سبحان اللہ فرماؤ تو چلیے مدینے بھائی۔ حضرت آمین آکھیا جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے، ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اس سال حج کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہون کام اتھے رکھیا جائے۔ پچھلی باری تے لنگر ہے سی تے تھوڑا جا لنگر مہربانی گھروں کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلی آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا ہی گائیے، جڑا حضور دے لنگر تے بلدہ اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا اِنَّا أعطيناك
कल कौसर परवरदिगार ने फरमाया कमली वाले रोमीना अर्ज की थी आला मेरा पुत्र चला गया काफिर मैंने मारे ने अल्लाह फरमाया सोने की होया से के पुत्र ले लिया कौसर अता कर दिता है अर्ज की थी आला कौसर पुत्रा दा नेमल बदल किवें हो गया अल्लाह फरमाया कमली वालिया असा पुत्र लाके कौसर दे दिता है अर्ज की थी आला काफिर मैंने मारे मोहम्मद दा जिक्र जारी नहीं रहेगा फरमाया माजाल देना ना बलिया जे मैं चावा पुत्रा वाले दा जिक्र जारी ना होने देवा जे मैं चावा बगैर पुत्रा तू दिल दा जिक्र जारी कर लवा अर्ज की थी अल्लाह मेरे बाद मेरा जिक्र कौन करेगा फरमा कमली वाले फिक्र ना करी मैं तेनों नौकरी इंज दे देवांगा ये गली गली तेरे मिलाद ना हो जान मैनू मुहम्मद रब कौन आखेगा फरमाया कमली वाले तेरा मेरा वादा रहा जग भी जिक्र तेरे करेगा रब भी जिक्र तेरे करेगा अर्ज की थी अल्लाह जिक्र ते जारी रहेगा मेरा पुत्र ही कोई नहीं मेरी औलाद नस्ल की में जारी होगी परवरदिगार ने फरमाया इन्ना आतैना कल कौसर फरमाया कमली वालिया कि मैं ना चावा पुत्रा वालियां दी नस्लां ना तुरन देवां कि मैं चावा बगैर पुत्रा ते नस्लां तोड़ लवां अर्ज कीती आला नस्लां पुत्रा तो जारी होंदियां ने अर्ज कीती मेरा पुत्र ही कोई नहीं नस्ल किवें जारी होवेगी फरमाया कमली वालिया तेरी औलाद माली दे सुलभ च रख दिती है सोनिया पिंड पिंड सैयद होणगे हर शहर च सैयद होणगे हर मुल्क च सैयद होणगे कयामत तक सैयदां नूं बैठ के ज़माना करेगा ए सैयद औलाद अली दी ने आल नबी दी ने सैयद औलाद अली दी ने आल नबी दी ने मेरा दिल करदा मैं तर्जमा हजरत मियां मोहम्मद बख्श को करवा के देवां बे मुर्शदा चुप रवे ते जिदा मुर्शद मौला अली है ओ बोलो सुभान अल्लाह भाई गला खराब हो जाए सुबह लोग पूछन तेरे गले नु की होया आखी दाती कमली वाले दा मिलाप सी मैं सुभान अल्लाह कहता रहा हाथ चाहो मैनू पता लगे मैं जूंदे जाग दे नबी पाक दे नौकरे च बैठा आरवे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने आल नबी औलाद अली दी आल नबी औलाद अली दी सूरत शक्ल उन्हां दी ए नाम लिया बस नाम लिया बस नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैले अंदर दी जांदी बस नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैले अंदर दी जांदी नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत आस्ताना आलिया चूरा शरीफ जिंदाबाद क्या बात अल्लाह अल्लाह जो किसी दा आशिक होवे गल उसे दी करदा है 100 मकर बहाने पाके मरने उदे ही मरदा आल नबी औलाद अली दी ओ जड़ा मैं कुरान दा जुमला पेश किया ना कि जड़ी औलाद अली दी ओ आल नबी दी है मियां साहब फरमाते ने आल नबी औलाद अली दी सूरत शक्ल होना दी भाई नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैल अंदर दी जांदी मैनू इंज लगदा लामा साहब मैनू इंज लगदा मियां बाबर हरूनी साहब मैनू इंज लगदा गुलजार भट्टी आसी साहब
کہ میاں صاحب یہ کہنا چاہتے ہیں کہ مسلے پہ بہ کے اللہ اللہ کیتے ہی بندہ پاک نہیں ہوتا، علی علی کیتے بھی بندہ پاک ہو جاتا ہے۔ فرماتے ہیں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی۔ فرماتے ہیں نام ہی لے لو تے بندہ پاک ہو جاتا ہے۔ انہیں پاک نے نبی دے گھر والے انہیں پاک نے کہ بس نام لیاں اوے علی علی کر کے ولی بنے جننے بنے۔ میں تے مجدد ہی ہاں، میرے مجدد پاک فرماتے ہیں، آپ فرماتے ہیں کہ مولا علی ہمیشہ تو قطب الارشاد مقام تے فائز نے۔ فرماتے ہیں اس امت چی نہیں، پچھلی امتاں چ بھی جننے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن۔ اسی اس علی دے منن والے ہاں۔ تو میں عرض کر رہا ہوں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی۔ میری ملت دے نوجوانوں، پڑھے لکھے نوجوانوں، ہو سکتا اجتماع کو اٹھ کے آکھے آسی صاحب نسلاں تے پتراں تو جاری ہوندیاں نے بھائی، پوترے نسل ہوندے نے، دوترے نسل نہیں ہوندے۔ گھر چ 5 بیٹیاں بھی ہوں تے لوگ پھر بھی پتہ کی کہندے نے آسی صاحب دعا کرو کو وظیفہ دیو اللہ مینوں پتر دے وے۔ داتا صاحب جا کے تے لوگ منت مان دے کہ رب پتر دے وے۔ کیوں بھائی وہ جڑیاں 5 بیٹیاں نے وہ بھی تے اپنا ہی خون ہے نا، پھر پتر کیوں مانگدے؟ کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے۔ بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، بیٹے دی اولاد نسل ہوندی۔ کیوں؟ بیٹی دی اولاد تے اپنے باپ دی نسل ہوندی ہے، وہ جڑے پوترے ہوندے نے وہ نسل ہوندے نے۔ میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ نبیاں لو جی حضرت کہندے نے سر جو سناؤ، سناواں پہلے انج نہ کریے، پہلے قرآن پڑھیے تے پھر میاں محمد بخش دا کلام پڑھیے۔ تھوڑا جا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے ہو، مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ تھوڑا اور اونچا بولو سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے عرض کی تھی ربی حب لی من الصالحین، ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ میاں محمد بخش نے دا ترجمہ انج فرمایا کہ آپ فرما دینے آئے، آپ رجا فرما دینے سکھ پتران دی، سکھ پتران دی اے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میواؤ نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے۔ بھئی اے میواؤ نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے۔ حضرت امام حسن حسین نبی دے دوترے نے، ایتے مولا علی دی اولاد نے، ایتے سیدہ زہرا پاک دے پتر نے، تے دوترے نسلیوں دے پوترے نسلیوں دے نے کہ حسن حسین نبی دے دوترے نے۔ انہاں پھر نبی دی نسل کیوں کیا جاندا ہے؟ انہاں آل رسول کیوں کیا جاندا ہے؟ انج تے انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے، انج تے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے۔ پر لاہور دے نوجوانوں آؤ میں تانوں قرآن چ دو لطف والی آیتاں سناواں۔ اللہ نے حضرت آدم دی نسل دا ذکر فرمایا، فرمایا وَمِن ذُرِّيَّتِ داؤد وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَٰلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ پروردگار نے ارشاد فرمایا اساں داؤد نے آدم دی نسل جو پیدا فرمایا، اساں سلیمان نے آدم دی نسل، اساں ایوب نے آدم دی نسل جو پیدا فرمایا، اساں یوسف نے آدم دی نسل جو پیدا فرمایا، اساں یعقوب نے آدم دی نسل جو پیدا فرمایا۔ آدم دی نسل دا ذکر کر دیاں اللہ فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین۔
پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو آدم دی نسل چ پیدا فرمایا عیسیٰ تے الیاس نو آدم دی نسل چ پیدا فرمایا عرض کی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم علیہ السلام سارے دے بابا تے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ فرمایا سارے نبی باپ لے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم لے آدم دی نسل ہے نوجوانوں یہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا کیا باتیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت ہاتھ اونچے کر کے بولو تاجدار ختم نبوت زندہ زندہ باد میں نے سچی دسے جنہوں میرے جملے دی سمجھ آئی تھی میری دلیل دی سمجھ آئی اس سے سبحان اللہ فرمائی بھائی عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا اس واسطے اسی کہنے ہیں کہ آجڑے سید حسنین کریمین طیبین طاہرین نیجرین مجمع البحرین رضی اللہ تعالیٰ عنہما نے نا یہ نسل رسول نے یہ آل رسول نے اس واسطے میاں صاحب نے فرمایا کہ آل نبی اولاد علی دی جڑی علی دی اولاد ہے نا وہ نبی دی آل حالا ہے نا دو طرح پر ہے نا آل ہے نا نسل تو گرامی قدر حضرات میں انہاں دا ذکر چھڑن لگا میں نے کہہ رہے سانو کہ وہ موٹیاں تے بہن والی گال ضرور سنایو جیڑی مکے تے مدینے دی مٹی میرے تیرے نبی دے قدم چمے اے پکھا کدے میرے نزدیک کر دیو تو انہاں نو ذرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ گلزار بٹی صاحب جیڑی مکے تے مدینے دی مٹی چھاڑے نبی دے قدم چمے اس مٹی دیاں تے رب قرآن چ قسماں چکے تے جدہ متھا ہی نبی چمے اور نہیں بولے عجبی سبحان اللہ اچھا مٹی نبی دے قدم چمے تے لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد کہہ کے رب قرآن چ مٹی دی قسم کھاوے کھائی قرآن کھا کے گزر کی قسم اس کفے پاکی حرمت پہ لاکھوں سلام مٹی نبی دے قدم چمے تے رب قسم چکے تے جدہ متھا ہی نبی چمے اچھا نہیں سمجھتے ہور آسان کر دے وہاں میری ملت دے نوجوانوں 1500 سال دی اسلام دی تاریخ جو علماء دا اس بات دے اتفاق ہے کسے دا اس گلت اختلاف نہیں کسے مسلک دا بھی کہ ایسے ویلے نبی کریم دا وجود مبارک جڑی مٹی دے نال مسے نا حضور دی قبر انور دی مٹی جڑی نبی پاک دے وجود نہ مسے او قبر انور دا ٹکڑا او قبر دی مٹی او ٹکڑا زمین دا اس ویلے خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے اے جڑی زمین تے آسمان تے معافی آئے نا اشارہ کٹھا کر لیا تے جنت 1 انچ دے برابر نہیں ہو سکتا پر جیڑا ٹکڑا محمد دے وجود نہ لگا نا زمین دا اس ویلے قبر انور دی جڑی مٹی ہے وہ جنت نالو بھی افضل ہے تے عرش نالو بھی افضل ہے اچھا جیڑا مٹی دا ٹکڑا محمد نہ لگ جائے وہ جنت تے عرش نالو افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں تے محمد دے ٹکڑے دی گل پیا کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے فاطمہ ٹکڑا ہی محمد آئے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ انہاں اپنے پیران دا نعرہ ماریا انہاں اپنے پیران دا نعرہ ماریا انہاں اپنے پیران دا نعرہ ماریا اور پیر تے سارے دے سونے نے پر میں اس علی تے دی نسل دا ذکر چھڑی بیٹھا جڑا سارے پیران دے پیر ہے پھر انہاں دے ذکر تو بھی بولو نا سبحان اللہ قرآن کریم میں اللہ نے صندوق دا ذکر فرمایا کہ بنی اسرائیل یہودیاں کو صندوق سی تو انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ بارش نازل کر بارش آ جاندی کہندے صندوق دا صدقہ بچے دے دے اللہ پتر دے دے کہندے صندوق دا صدقہ اسی قوم عمال کا نال جنگ کرن چلیاں سانو فتح دے دے اللہ فتح دے دے انہوں صندوق دے وچ ہے کی پڑھیے قرآن
اللہ نے رجا فرمایا ان آیت ملکہی ان یعطیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ۔ پروردگار نے فرمایا اس صندوق دے اندر موسیٰ تے ہارون دی اولاد ترکائے۔ علماء فرما دینے او دے کہ ہارون علیہ السلام دی پگڑی ہے، اللہ دے نبی حضرت موسیٰ دیاں جتیاں نے، او دے کہ منو سلبہ دے ٹکڑے نے، او دے کہ دراہ دیاں تختیاں نے۔ اللہ فرمایا تحملہ الملائکہ۔ پروردگار نے فرمایا فرشتیاں نو کندیاں تے چکے پھر دینے، فرشتیاں نو موڑیاں تے چکے پھر دینے۔ نوجوانوں لاہور دے وچ رہن والو، داتا دی نگری چ رہن والو، حضرت پیر نصیر دے دربار تے آن والو، جدے وچ موسیٰ دیاں چکیاں ہون انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے۔ میں تے گل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے۔ جنوں کملی والے موڑیاں تے چکے پھر دے۔ اچھا پتہ چل گیا جنوں فرشتے موڑیاں تے چکے پھرن اوہ اس صندوق دے صدقے دعاواں قبول ہوندیاں نے، تے جنوں محمد موڑیاں تے چکے پھرن او دے صدقے نہیں دعاواں قبول ہوندیاں۔ میں تے انہاں دا ذکر چھڑی بیٹھا، اجازت ہوئے تے پھر قرآن پڑھا۔ نعرہ تکبیر، بولو بولو بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، جی بسم اللہ بسم اللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ اللہ نے رجا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ترجمہ انجے کر لینا اللہ اللہ نبی کیا گرانا، یہ گرانا براء البراء ہے۔ اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا وراء البراء ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گرانے میں مشکل کشا ہے۔ یہ دا کھیڈن نو دل کرے تے محمد عربی دے موڑے تے چڑھ کے بہ جاندا ہے، تے جدا ساؤن نو دل کرے تے سیدہ زہرا دی گودی چ سو جاندا ہے۔ دیکھی کی شان سناواں، یہ تے بحث کرنا کہ جڑا بہ نبی دے موڑیاں تے جائے، گلزار بٹی صاحب جڑا بہ نبی دے موڑیاں تے جائے۔ نعرہ تکبیر۔ یار اے دو چار بندے، ہیلو، دو چار نوجوان اگے آن کے بیٹھو یار، وہ ہے جڑے جوان دو اگے آن کے بیٹھ جان، دو چار بڑے بندے تسی بیٹھ جاؤ اگے آؤ یار، دو چار بندے قریب آؤ ذرا، آ جاؤ جلدی جلدی آ جاؤ، دو چار بڑے بڑے میرے ویر قریب آ کے بیٹھو، ٹھیک ہے؟ تھوڑے جہو اتھوں بھی بیٹھ جاؤ، اے ذرا بہ جاؤ، مہربانی فرماؤ، جڑے کھڑے نے مونیٹر دے کے بیٹھ جاؤ، بھائی جان پیر نصیر دا واسطہ بہ جاؤ، بیٹا بیٹھ جاؤ، شاباش شاباش، ایک نعرہ لاؤ ذرا، پتر بہ جا، تیرا کام ہو گیا، بہ جا، شاباش، تسی بھی بیٹھ جاؤ، بہت شکریہ، ہوا لگن دیو ذرا، ایک نعرہ لاؤ سونا جیا، ہاتھ اچھے کر کے بولو تاجدار ختم نبوت، جدا بازو ٹھیک ہے نا، ٹھیک ہے، جدی نیت بھی ٹھیک ہے، ماشاءاللہ تھوڑے صدقے جاواں، ایک باری ہاتھ اٹھاؤ ذرا، النور میڈیا ذرا کیمرہ کو مہا
हवा ठंडी ठंडी चलती पई है हजूर की इज्जत वास्ते जरा हाथ उठाओ सारे कैमरे वाला वीर जरा कैमरा घुमाई थोड़ा जहा उठाओ दोनों हाथ इस तरह बुलंद सीधे उठाइए दोनों हाथ की पांच उंगलियां खोलो जरा उठाइए ना और बुलंद कीजिए हजूर की इज्जत के लिए हाथ उठा के एक बार हाथ लहराओ जरा जैसे परचम लहराए जाते हैं लहराइए ना लहरा लहरा के ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक। आमीन आमीन आमीन। एक सहाबी ना चादर दी बुक्कल मार के मेरे नबी दी बारगाह च आए जब चादर दी बुक्कल खोली ना तो बिच एक छोटा जिहा हिरनी दा बच्चा अर्ज की या रसूल अल्लाह मैं जंगल च गुजर रहा सा ते हिरनी दा बच्चा देखिया ते ख्याल आया माही न तोहफा ना देवां। सहाबा नबी करीम ने तोहफे देंदे सन किसी ने पूरी घर दा सामान ही ले आना किसी अद्धा सामान ले आना किसी ने कुछ अपनी इस्तिताअत के मुताबिक हजरत उस्मान गनी भी नबी एक एक कदम पीछे एक एक को गुलाम आजाद कर देना ऐसे ऐसे कीमती तोहफे देने। एक सहाबी सन बड़े कमजोर बड़े गरीब दे उन्हां कोलों ना पैसे नहीं सन आउंदे उन्हां की करना मदीने दे एक दुकानदार को जाना ते उधार चीज़ां खरीद के ना ते नबी करीम ने तोहफे देने। जदों वो दुकानदार ने अपने पैसे उधार वापस मंगने ते उन्हें पकड़ के नबी पाक को ले आना ते कहना या रसूल अल्लाह ये पैसे दे आ जाए। हजूर ने फरमाना मेरे को खरीदिया कुछ नहीं ते अर्ज करनी तोहफा नहीं जे लिया। हजूर ने फरमाना ते तुसा दिता सी ते अर्ज करनी या रसूल अल्लाह तोहफा ते मैं दिता सी पर पैसे तुसा देने ने ते हाथ जोड़ के ते रो के अर्ज करनी मदीने दे माया जदों मदीने दी गली च गुजरा ते कोई चंगी जी मंडी च शै विकदी वेखा ना ते अंदरों इश्क दी हूक उठदी है उधारी खरीद के अपने यार नूं दिया किसी होर दा यार ही ना ले जावे। वाह इश्क तेरे बल्ले बल्ले। सहाबा इंज मेरे नबी ना प्यार करदे सन उधार खरीद के तोहफे देने। आज सहाबी आए ना तो चादर दी बुक्कल खोली ते विच हिरनी दा बच्चा अर्ज की या रसूल अल्लाह मैं तोहफा लेके आया मेरे नबी ने तोहफा कबूल किया। इमाम हसन पे खेड़ते सन इमाम हसन नाने दे करीब आए थे अर्ज की नाना जी एक ही है फरमाया बेटा ये हिरनी दा बच्चा है ये कित्थों लिया जे फरमाया सहाबी लेके आए ने ते मैनू दे दो फरमा तुसी ले जाओ। हुण इमाम हसन खेलते घर आए ना तो इमाम हुसैन चुके आप तो भी छोटे सन करीब आके ते बड़े भाई नूं पुछदे ने भाईजान एक ही है फरमाया ए हिरनी दा बच्चा है कित्थों ले आ जाए आखिर नाना जी ने अता किया। इमाम हुसैन बाहर दरवाजे वाल टुर पे सैयदा ज़हरा वे के फरमा दिया वे हुसैन कित्थे चले हैं ते मुड़ के कहने लगे मैं नाना जी कोलों हिरनी दा बच्चा ले चलिया। आके खरामा टुरे ते नाने दी गोद च बैठ गया। थोड़ी देर नाना जी दी रीश मुबारक ते दाढ़ी मुबारक ना खेल के ना ते गल्लां च गल्लां पा के पुछदे ने ए भाई हसन नूं हिरनी दा बच्चा तुसां दिता है फरमाया जी मैं दिता है ते मैनू भी दिओ। हुण मेरे नबी करीम अलैहि सलाम गल्लां च बहला रहे वो लाडला साडा होवे ते वो नहीं बहलदा ते जेड़ा मुहम्मद अरबी दा ते जग दा ते रब दा लाडला होवे ओ गल्लां च बहलदा सी अखां विच निक्के निक्के अथरू सजा ले ते ए इंज करके गर्दन हिला के आख्या मैं हिरनी दा बच्चा ही लैना। इधर हुसैन दी अखां च अथरू आए ना नौजवान मेरे भाई ओदे अंदर पड़े उधर हिरनी अपना बच्चा लेके आ रही हिरनी ने अपना बच्चा लिया के नबी दे कदमां च रख दिता अर्ज कर दिए कमली वालिया अल्लाह ने मैनू दो बच्चे अता कीते एक नू साहबी ले एक नू मैं ले आई अर्ज की कमली वाले मेरे बच्चे नू कबूल कर लो। मेरे आका ने फरमाया पावे जानवर फरमाए मामा को बच्चियां बाज नहीं दिया जाता अर्ज कर दिए कमली वाले आओ मामा को बच्चियां बाज नहीं दिया जाता पर मैं बड़ी बख्ता वाली हूं मेरे एक पुत्र ना तेरा हसन खेडेगा एक ना तेरा हुसैन खेडेगा। हिरनी रो के कह लगी कमली वाले आओ अपने पुत्रा की जुदाई ते सह सकनी मोहम्मद दा पुत्र रोंदा नहीं वेख सकदी नहीं हुसैन रोंदा नहीं वेखिया जाना वो
جڑا نانے دی گوچ روے تے ہرنی کول روندا نہیں ویکھیا جاندا او جڑا ماں دی گود وچ روے تے نانے کول روندا نہیں ویکھیا جاندا پتہ نہیں جدو کربلا جو 18 سال دے پتر دی لاش چکے روندا ہوئے گا اس ویلے کربلا دے میدان چ حسین نو روندیاں ویکھ کے میرے آقا دی روح کیویں تڑپدی ہوے گی نوجوانوں میں نے جو پڑھیا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں پڑھ جانا ہے میرے سائیاں میری ڈیوٹی یہ لگائی ہے کہ تو پتر ساری زندگی محمد دی آل تے صحاب دا ذکر کرنا ہے میں تے پڑھ جانا ہے پر میرا دل کردہ خالی تسی بھی نہ جائیو سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے تے سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے خالی جان تے نہیں نہ آئے انی دیکھ تے دنیا دار دے بوئے بے جی وہ نہیں خالی جان دیندہ تے جڑا بیٹھی کمری والے دے بوئے تے ہوئے اور جدے بوئے تے دو جہاں مگتے بن کے کھلوتے ہون اچھا تے جدے بوئے تے جائیے وہ دے بچیاں دی خیر منگی دیئے ہے نا تے آؤ نا کملی والے دے بچیاں دی منگ خیر ویکھی میرا نبی ایڈا سخی خالی نہیں جان دے گا میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہوں نا تارا جدہ مرشد حسین ہے نا وہ بندہ انج کر کے ہاتھ چکے نعرہ مار کے کہ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر آکھا جے تارا بھائی پھر آکھا جے تارا ہم سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا بھائی تارا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے آؤ میں ایک روایت بڑی معروف ہے نہ میں جڑے جڑے واقعہ کھنے میں کوشش کرنا ہے کہ دو سنا دیا ہوں جو بغداد دی گلی ہے ایک سیدزادہ مزدوری کرنے واسطے بغداد آیا توجہ ہے سارے ہیں دی سیدزادہ بغداد مزدوری کرنے آیا اج 3 دن گزرے کے دہاڑی نہیں لگ رہی تے گھر میں جو بچیاں 3 دن دے فاقے نہ لگ روزانہ باپ جدو گھر جاندے تھے جڑے غریب دے بچے ہوندے نا اور شام نو باپ گھر آوے تے باپ دے چہرے وال نہیں ویکھ دے باپ دے ہاتھ وال ویکھ دے نے میرا ابو کی لے کے آئے میرا ابو کی لے کے آئے وہ بچیاں بھی شام نو ویکھ دیا نے ابو دے ہاتھ چکیے کچھ لے کے آئے کہ نہیں پہلے دن بھی کچھ نہ ملیا دوسرے دن بھی نہ ملیا جو تیسرے دن باپ دہاڑی لگا من ٹریا نا بچیاں دے چہرے ویکھے تے باپ نے متھے چم کے آکھیا بیٹی اج کچھ نہ کچھ میں ضرور کھاون لے کے آواں گا رب کسی نو غریبی نہ دے میاں صاحب فرماتے نے روکاں وچوں روگ جے ڈاڈا جس دا نام غریبی کانڈ بلا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی او سیدزادہ جدو گھر ٹریا تے بیٹیاں نو وعدہ کیتا کہ کچھ لے کے آواں گا میری ملت دے نوجوانوں بغداد دی گلیاں چ سیدزادہ سارا دن پھردا رہیا پر کوئی مزدوری نہ ملی جو سورج ڈوبدا جاوے سید دا دل بھی ڈوبدا جاوے کہ اج گھر گیا تے بچیاں دی او نگاہاں دا مقابلہ کیویں کراں گا سامنا کیویں کراں گا شام ہو گئی تے سیدزادہ رو رہیا تے خیال آیا گھر کیویں جاواں دیاں باپ دی راہ اڈیکدیاں ہون گیاں میری ملت دے نوجوانوں شام دا ویلا تے ایک منادی کرنے والا قریب تو منادی کردہ گزریا تے انہیں آکھا جڑا شاہی پہلوان جنید نال کشتی کرے گا نا بادشاہ دا اعلان ہے کہ انہوں اج منہ منگیا انعام دیتا جائے گا سید کرنا آواز آئی تے خیال آیا ہوئے نا تے میں شاہی پہلوان نال کشتی نہ کراں بادشاہ دا شاہی پہلوان ہے
ਜਿੱਤ ਤੇ ਉਹਨੇ ਜਾਣਾ ਤੇ ਮੈਂ ਹਾਰ ਹੀ ਜਾਣਾ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੀ ਹੁੰਦੇ ਨੇ ਹਾਰੇ ਨੂੰ ਵੀ ਤੇ ਕੁਝ ਦੇਵੇਗਾ ਹਾਰ ਤੇ ਮੈਂ ਜਾਣਾ ਉਹ ਹਾਰੇ ਨੂੰ ਵੀ ਤੇ ਕੁਝ ਦੇਵੇਗਾ حضرت بایزید بستامی دی روح جدو اللہ دی بارگاہ چ گئی نا تے خواب وچ کسی نے ویکھیا تے پوچھا حضور کی بنی فرمایا جدو میری روح اللہ دی بارگاہ چ گئی تے اللہ نے فرمایا بایزید کی لے کے آئے ہیں تے حضرت بایزید بستامی دی روح نے عرض کی تھی یا اللہ بادشاہاں دے بوئے جائیے تے بادشاہ نہیں پوچھ دے کی لے کے آئے ہیں بادشاہ پوچھ دے نے کی لین آئے ہیں اس سیدزادے نو بھی خیال آیا بادشاہ ہے کچھ تے دے گا ہارے نو بھی ٹریا تے سیدزادہ بادشاہ دے محلے چاہ گیا تے بادشاہ دے تخت دے سامنے کھلو کے کہنے لگا بادشاہ تیرے شاہی پہلوان جنید نہ کشتی میں کراں گا جنید او پہلوان ہے کہ جیڑا پورا عرب دا رستم میں جنہوں رستم میں عرب کیا جاندے ملک شام ملک عراق ملک ایران ارد گرد سارے ملکان دے اندر کوئی دے مقابلے چ نہیں آتا کیوں ہڈیاں پسلیاں توڑ دیں دے اتنی طاقت دے اس صرف بادشاہی پہلوان ہی نہیں بادشاہ دا مصاحب بھی ہے بادشاہ دے تخت دے نال بیٹھ دے جدی سفارش کرے ان وزیر بنوا دے دے بادشاہ دا بڑا قریبی ہے بادشاہ دے سامنے سید نے کھلو کے آکھیا بادشاہ تیرے پہلوان نال میں کشتی کروں گا بادشاہ نے سر تو لے کے پیران تک ویکھ کے آکھیا تو کمزور جہا انسان ہے اتے پہلوانا دیاں ہڈیاں پسلیاں توڑ دیندا ہے اتے مقابلے چ کوئی نہیں آندا تو کمزور جہا ہے اس سیدزادے نے آکھیا بادشاہ جے تینوں اپنے پہلوان تے ایڈا ہی مان ہے تے میدان وچ لے آنا کیونکہ میداناں دے اندر جسم نہیں لڑدے کلیجے لڑدے نے سیانے کہندے نے تگڑا ویکھ کے ڈریے نہ تے مڑا ویکھ کے لڑیے نہ انہیں آکھیا کہ میرا جسم نہ ویکھ تو میری طاقت نہ ویکھ تو میرا حوصلہ ویکھ میں تیرے پہلوان نہ کشتی کراں گا لے آنا آج مقابلے جنید نو غصہ آیا اٹھ کے کھڑے ہو گئے تے بادشاہ نے آکھیا بادشاہ انہیں منوں للکارے ہونے کشتی دا اعلان کر آج شاہی کشتی ہوئے گی میں ایدیاں ہڈیاں پسلیاں توڑ کے رکھ دے مانگا بادشاہ نے پورے بغداد دے اندر اعلان کرا دیتا کہ آج شاہی کشتی ہوئے گی لوگ امڑ کے جلدی جلدی پہلوان شاہی اکھاڑے چاگے کون ہے جڑا جنید دا مقابلہ کرے گا جنید جب لگوٹا کر کے تھے اکھاڑے دے اندر آئے تھے بادشاہ دا تخت سامنے سجا دیتا گیا مگر بغداد دے لوگاں دی نگاہاں انہوں پیاں ڈھونڈ دیا نے جڑا جنید دا مقابلہ کرے گا اچانک ایک کمزور جیا سیدزادہ لگوٹا کر کے جدو اکھاڑے چاہیا تے لوگ ہتھاں تے ہاتھ مار کے ہنس کے کہنے لگے آج تے کشتی 2 لمحہ چمک جانی ہے کیونکہ جنید نے ایدیاں ہڈیاں پسلیاں توڑ دینیاں کمزور جیا انسان ہے تے ای جنید دا مقابلہ کیویں کرے گا نوجوانوں جڑے ویلے کشتی دا آغاز کیتا گیا بادشاہ دے پہلوان نے جڑے ویلے سیدزادے دے ہتھاں وچ ہاتھ ڈال کے دبایا سیدزادے نو محسوس ہو گیا میں کمزور بھی ہاں اے بڑا طاقتور میریاں ہڈیاں توڑ دے گا نوجوان سیدزادے نے جنید دے کن چ آکھیا جنید ساری زندگی کشتیاں جتدا رہیا ہے کہن لگے میں پہلوان نہیں میں سید ہوں میں نبی دی اولاد ہوں میں نبی دا دوتر ہوں اج 3 دن گزرے میریاں بچیاں نے کھادا کھوجنا ہی آکھن لگے جنید تیری طاقت وچ شک کوئی نہیں ساری زندگی جتدا رہیا ہے جے کدی اج ہار جاویں تیرا جاندا کچھ نہیں میرا کم بن جاندا ہے میں قیامت نوں تینوں اپنے نانے دی شفاعت لے کے دیواں گا نوجوان جنید دی روح کب گئی جنید نے تھوڑا جہا زور لگایا پر سید نے چکیا بھی سینے تے بٹھا لیا سیدزادے نعرہ مارے میں جت گیا لوگ حیران بادشاہ بھی حیران رہ گیا بادشاہ نے آکھیا نا میرے پہلوان دا پاؤں پھسل گیا ہے کشتی دوبارہ کرائی جائے دوبارہ کشتی کرائی گئی جنید نے سید نو چکے پھر سینے تے بٹھا لیا نوجوانوں تیسری بار کشتی کرائی گئی سید نو پھر چکے سینے تے جنید نے بٹھا لیا بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ جڑے ویلے جنید بادشاہ دے دربار دے اندر آئے بادشاہ نے پوچھا جنید کمزور جے انسان کلوں کیویں ہار گیا ہے جنیدیاں کدی
اتھرو آ گئے کہن لگے بادشاہ میں پہلوان یزید تے نہیں جڑا نبی دے پتر تے حملہ کر دیواں میں پہلوان شمر تے نہیں جڑا نبی دے پتر دے سینے تے بیٹھ جاواں نوجوان جنید روندیاں گھرے آ گئے ادھی رات تک جنید دی اکھ نہ لگے جنید روندے نے اج بڑی ذلت آ گئی لوگ کہنا جنید ہار گیا ادھی رات رواں تڑی جنید دی اکھ لگ گئی کملی والے خواب وچ آ گئے سینے لا کے فرمایا جنید میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے پتر دی لاج رکھی ہے نوجوانوں اے اوہی جنید غوث پاک سارے پیران دے پیر نے پر جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر نے او جنید بغدادی اللہ اکبر یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر نے سلسلہ قادریہ دا شجرہ پڑھ کے دیکھ لو کیتا کی نبی دے پتر دا حیا کیتا نبی دی آل دا حیا کیتا پیار کیتا نبی دے پتر دے نال اجازت ہوئے تو میں تانوں اعلی حضرت دے دربار دی سیر کرا لیا ہوں یار تسی بولے ہی نہیں سبحان اللہ اعلی حضرت فاضل بریلوی نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا جدا کیدا میرے عقیدے دے نال رلدا ہاتھ کھڑے کر کے لہرا کے پرجوش طریقے نال مل کے سارے پڑھو تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اس صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بہور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا